اج مسلمان دی بہن بیٹی بساں دیاں ٹکٹاں کٹدی نظر آندی ہے، اج مسلمان دی بہن بیٹی صابن دی مشہوری کردی نظر آندی ہے، اج مسلمان دی بہن بیٹی ہر ایک برانڈ دے واسطے ٹیشو پیپر کے طور تے استعمال ہوندی نظر آندی ہے۔ وجہ ایک ہی ہے میرے بھائیو، وجہ ایک ہی ہے، مسلمان نے اپنی بیٹی نو سارا کچھ دیتا ہے، نہیں دے سکیا اسلام دی تعلیم نہیں دے سکیا۔ سوال کریا کر جدوں غریب باپ کول جہیب دا تقاضا ہوندا ہے، باپ دا مرن ہو جاندا ہے، پھر باپ رو کر کے کہندا اللہ سونیا انہاں تیاں نو میں وڈ دیندا، چھوٹیاں ہوندے ہی نہراں دے اندر سٹ دیندا، دریاواں دے اندر بہا دیندا۔ یاد رکھیا جے قیامت دا دن برپا ہونے پائی پائی دا حساب ہونا، ڈر جائی ٹوٹیاں والیا کتے نہ ہوئے اے جڑیاں جوان بیٹیاں اپنے ماپیاں دے دروازیاں تے بیٹھیاں اپنی زندگی گزار دیاں پیاں نے، قیامت والے دن انہاں دا خط ہوئے تے ساڈا گریبان ہوئے، اسی اللہ دے سامنے کی جواب دے وانگے؟ اللہ دی رحمت ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، اعزاز تے عزت ہوندیاں نے، اعزاز تے عزت ہوندیاں نے، بیگنا تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں۔ میاں صاحب لکھن والے نے کمال کر دیتا، ماں نال وفا کر دیاں نے، بابا لی دعاواں کر دیاں نے، ماں باپ دی ہمت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں دیاں تے پرونیاں ہوندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي بعث في الأميين رسولا منهم
يتلو عليهم آياتي ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين أو كما قال الله تعالى في مقام آخر اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا أو كما قال الله تعالى في مقام آخر إن الدين عند الله الإسلام ایک وکرا احسان کہ رب تیرا اس دنیا دی تنظیم اتے سانو اپنا سوہنا حبیب دتے قربان میں تیری تقسیم اتے اور قربان اے دنیا ہو گئی ہے قربان اے دنیا ہو گئی ہے او دے سونے خلق عظیم اتے ساڈے تے دنیا دیوانی ہے او دے نام دی سونی میم اتے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار سامعین و سامعات اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر کتاب و سنت دیاں باتاں سنن سنان واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی ماشاءاللہ میرے تو قبل تساں بڑے خوبصورت انداز دے اندر قرآن پاک دی تلاوت بھی سنیے حمد و نعت بھی سنیے تقاریر بھی سنیاں نے خطیب پاکستان شیر ربانی یادگار اسلاف حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ تعالی انہاں دا عالمانہ فاضلانہ ناصحانہ خطاب بھی تساں سماعت فرمایا اللہ تعالی تمام علماء کرام دا بیان کرنا تساں احباب دا سماعت کرنا مال کے کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے محترم مولانا عبدالرزاق عابد صاحب حافظہ اللہ مولانا سفیان عابد صاحب حافظہ اللہ اور مسجد دی انتظامیہ جماعتی احباب نمازی حضرات بالخصوص محترم بھائی حافظ محمد اسلم گل صاحب حافظہ اللہ بھائی مجاہد گل صاحب انہاں اس پروگرام نو ترتیب دیتا دعا کرو اللہ تعالیٰ سب دی محنت نو کوشش نو کاوش نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے قرآن پاک دیاں 3 آیتاں میں تساں احباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی میں انشاءاللہ انہاں 3 آیتاں دا ترجمہ کر کے اپنی بات دا آغاز کراں گا تمام احباب بڑی محبت نال تشریف فرماؤ اصل شیر ربانی خطیب پاکستان حضرت قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ انہاں دا آخری خطاب ہوندا دعا بھی کر دے لیکن دھند دا موسم ہے تے انہاں سفر کرنا سی دعا کرو اللہ تعالیٰ قاری صاحب نو
خیر وفیت نال گھر پہنچائے. میں رات کاموں کی تو 3 بجے نکلیا تے گھر 8 بجے پہنچیا 5 گھنٹے تے پورا احساس کرنا چاہیے اللہ انہوں دی حفاظت فرمائے. میں کہا میرا اپنا علاقہ ہے کوئی گل نہیں, تقریر نہ بھی کریے پھر بھی سر جانا ہے تے بیٹھے بھی رہ پاویں ساری رات بیٹھے رہ کوئی گل نہیں, چھوٹ کے گھر ٹر جانا ہے. اللہ تعالیٰ ساڈا بیٹھنا اپنی بارگاہ دے اندر شرف قبولیت دے نال نوازے. بابا جی محمد لیاقت صاحب اللہ انہاں دے گھر دے اندر کاروبار دے اندر مال و جان دے اندر برکت عطا فرمائے. دیگر احباب بیٹھے نے, مولانا زید صاحب تشریف لے کے آئے, ملا پور تو احباب تشریف لے کے آئے, منڈے پنڈ تو احباب آئے, سدھواں تو آئے احباب, سٹھیالے تو, مطلب علاقے بھر دے معزز محترم احباب تشریف فرما نے. اللہ تعالیٰ سب دی حاضری قبول و منظور فرمائے. قرآن پاک دی آیا مبارکہ اللہ فرماندے نے اعوذ باللہ من الشیطان الرجیم الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اج تو 1450 سال پہلے نبی پاک علیہ السلام دے قلب اطہر تے اے آیا مبارکہ نازل ہوئی. اللہ فرماندے نے اج دے دن اسی تواڈے تے اپنا دین مکمل کر دیتا, اپنی نعمت نو پورا کر دیتا. یہ فرمایا تواڈے واسطے, مطلب سانو اللہ تعالیٰ فرما رہے ہیں ورضیت لکم الاسلام دینا. اللہ تعالیٰ نے ساڈے واسطے دین پسند کیتا تے کیڑا بولو کیڑا دین؟ اسلام. دوسرا مقام اللہ فرماندے نے ان الدین عند اللہ الاسلام, اللہ دے ہاں دین دین اسلام ہے. اور اسی جنہیں آ کر کے بیٹھے ہیں سارے کلمہ پڑھے ہیں تے کلمہ پڑھن دے بعد بندہ کی بندا ہے؟ بولو ماشاءاللہ یہ مدنال بولو مسلمان. اسی کلمہ پڑھن دے بعد بندہ کی بندا ہے؟ مسلمان. تے مسلماناں دا دین اڈ تو 1450 سال پہلے مکمل ہو گیا, دین مکمل ہو گیا. جس بات دا حکم سی او بھی آ گئی ہے, جس بات دی ممانت سی او بھی قرآن دے اندر, نبی پاک دے فرمان دے اندر, قرآن و حدیث دے اندر ایک ایک بات واضح. اور نبی پاک علیہ السلام نے سارے مسائل سمجھا دیتے نے. ساڑھے نبی ورگا کوئی خیر خواہ اور محبت کرن والا, پیار کرن والا, رہنمائی کرن والا پوری دنیا دے اندر راہبر لیڈر نظر نہیں آئے گا جس نبی نے واش روم داخل ہون دا بھی طریقہ دس دیتا ہے. صدقے جاواں جس نبی نے بیت الخلاء دے اندر جان دا اور باہر نکلن دا بھی طریقہ دس دیتا ہے. دسو اس دین دے اندر کوئی چیز چھپی ہوئی نہیں. اس واسطے میرے بھائی دین اسلام نو پڑھیے, دین اسلام تے عمل کیجئے. ساڑھے معاشرے دے اندر کئی ساریاں بیماریاں برائیاں ایسیاں نے کہ دین اسلام دی ناواقفیت دی وجہ کر کے ان مسائل دے اندر ایک بہت بڑا مسئلہ. ساڑھے کسے گھر دے اندر نا 2 بچیاں لگاتار پیدا ہو جان تے گھر والے پریشان ہو جاندے نے. اے جس بی بی دے گھر دے اندر بیٹیاں پیدا ہوئیاں نے انہوں تانے دیندے نے, انہوں تنگ کر دے نے, پریشان کر دے نے. منڈے نو گلاں کر کر کے پرے دے گھر تے بچیاں ہی پیدا ہوندیاں نے, باہر دیاں مائیاں آندیاں نے, پھر بچی پیدا ہوگی. اللہ مطلب ہے جدیاں گل کرنی کہ جڑی دین اسلام او دی اجازت دیندا نہیں. اسلام مکمل ہو گیا. اگر بیٹیاں بری چیز ہوندیاں تے اسلام دے اندر قرآن دے اندر بیان ہو جاندا. کیوں جی ساڈا مسلمانہ دا ایمان ہے نا, اگر بیٹی بری چیز ہوندی تے قرآن دے اندر دس دیتا جاندا, حدیث پاک دے اندر دس دیتا جاندا. ہاں اللہ تعالیٰ نے بیٹی دا مقام قرآن پاک دے اندر بیان کیتا ہے, نبی پاک نے اپنی حدیث دے اندر بیان کیتا ہے. آئیے توجہ کرنا, غور کرنا, اللہ دا قرآن سماعت فرمانا. حبیب اکبری یا جناب محمد صلی اللہ ہمت کرو ذرا اونچی درود پاک پڑھو صلی اللہ. بیس بند کر دو, بالکل آف کر دو بیس. توجہ کرنا. رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذی باعث فی الأمیین رسولا من
منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين فرمایا او ذات جنہیں مبعوث فرمایا امیین لوگاں دے اندر اپنے رسول امیین کنوں کیا جاندے جڑے ان پڑھ نہ واقف دین تو دور اللہ تو رسول اللہ دے رسول تو دور اللہ تو دور انہاں لوگاں نو نہ دین دی واقفی اسی نہ رب دی واقفی اسی نہ رب دے رسولاں دی واقفی اسی نہ انسانیت دی واقفی اسی ان خلاب دے اندر اللہ تعالی نے اپنا رسول بھیجیا هو الذی بعث فی الامین رسولا منهم یتلو علیہم آیاتی ویزکیہم ویعلمهم الکتاب والحکمہ فرمایا میرے رسول دے آن تو پہلا جغالتاں سن زلالتاں سن سونے نے آکے قرآن پاک دی آیتاں پڑھ کے سنائیاں نے انہاں دا تذکیہ کیتا ہے کتاب حکمت دی تعلیم دیتی ہے اللہ دے قرآن دے کار مقام فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا فرمایا تاکہ کسی مومنہ تے احسان کیتا اپنا رسول بھیج میرا دل کرتا ہے کہ میں 5-7 ایتاں پڑھا تاکہ مجمع دے اندر کو باہر آئے تو اڈی ٹھنڈ لوے اللہ اکبر اللہ غار کرنا فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ فرمایا ایسی مومنات احسان کیتا اپنا رسول بھیج کے ساڈا رسول انہاں دے وچوں ہی آئے آ کے قرآن پاک دی آیتاں پڑھ کے سنائیاں نے لوگاں دا تذکیہ کیتا کتاب حکمت دی تعلیم دیتی ہے تے نبی پاک دے آن تو پہلا ہر پاسے جغالتاں سن ہر پاسے زلالتاں سن گمراہیاں سن ان خلات دے اندر جن خلات دے اندر لوگ اس حد تک گر چکے سن تباہ ہو چکے سن برباد ہو چکے سن اللہ فرماتے نے وَقُلْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّارِ فَأَنْقَذَكُمْ مِنْهَا فرمایا لوگ جہنم دے کنارے تے پہنچ چکے سن میرے پیغمبر نے آکے جہنم دے رستے تو ہٹا کے جنت دے رستے تے لگایا ان خلات دے اندر اللہ تعالی نے آمنہ دلال نو بھیجیا تے کس امداد نال نبی پاک تشریف لے کر کے آئے اللہ فرماتے نے وَمَا أرسلناك إلا رحمة للعالمين جہانہ دی رحمت میرے پیغمبر بن کے آئے اے جم دیاں تیاں نو زندہ درگور کر دیتا جاندہ سی بیٹی پیدا ہو جاندی تے جناب نو کھود دے اندر سٹ دیتا جاندہ کڑا کھود کے انو زندہ درگور بلکہ میں سیرت دی کتاب دے اندر پڑھے آئے اینج کر کے بچے دی پیدائش ہون والی ہوندی عورت نو کھود دے قریب لے جاندے کنویں دے قریب لے جاندے اگر بچہ پیدا گمدا تے واپس لے آندے اگر بچی پیدا ہوندی تے اوتے کھو دے اندر ہی سٹ کر کے آ جاندے اس دور دے اندر میرے پیغمبر رحمت دا پیغام لے کے آئے ایک حدیث سنا کے اپنی بات دا آغاز کرنا چاہنا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ٹلے پے گئے لگدا تھک گئے ہو جناب محمد صلی اللہ علیہ تک ٹائم کیڑا ہے 10:30 بھی نہیں ہوئے 10:20 ہوئے نے ماشاءاللہ تسی تھکے پے ہو
انشاءاللہ آپ جلدی جلدی آج دی ڈیٹ ویچی جلسہ مکا لینا توجہ کرنا حبیب اکبرین یا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے کوڑے مدینہ پاک دے اندر ایک وفد آئے جنہوں وفد تمیم کیا جاندہ ہے بڑا مشہور واقعی ہے اللہ وفد تمیم میرے پیغمبر دے کوڑ آئے تے نبی پاک نے انہوں آندے اسلام دی دعوت دیتی ہے یہ سارے دے سارے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے انہاں دے اندر ایک صحابی نے حضرت سعصع بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ سعصع بن ناجیہ رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھن دے بعد میرے پیغمبر کو قرآن پاک دیاں کچھ ایتاں یاد کر لیندے نے صحابہ کلمہ پڑھ دے سن اللہ دی قسمیں انہاں نو قرآن یاد کرن دا شوق پیدا ہو جاندا سی سانو 60 سال ہو گئے نمازاں پڑھ دیاں ہلے تک قل هو اللہ احد تو علاوہ سورت دی کوئی نہیں آندی اسی بھی مسلمان صحابہ نے بھی کلمہ پڑھیا سی اے نبی پاک دے صحابی حضرت سعصع بن ناجیہ رضی اللہ عنہ نے قرآن پاک دیاں کچھ ایتاں یاد کر لیاں نے تے ایک دن میرے پیغمبر دے کول بیٹھے نے یار انہاں دے نصیباں دے کیا کہنے جنہ دین سکھے آئے تے میرے محمد دے کول بہ کے سکھے آئے صلی اللہ اوہ انہاں دے نصیبان دے کیا کہنے انہاں دے مقدران دے کیا کہنے جنہ دین بھی سکھے تے میرے پیغمبر دے کوڑ پہ کے سکھے آئے جنہ قرآن بھی یاد کیتے تے نبی پاک دی زبان بھی جو سن کے یاد کیتا ہے جنہ نماز دا طریقہ بھی سکھے تے میرے پیغمبر کو سے ایک ایک گل ایک ایک ادا نبی پاک دی کاپی کیتی ہے اللہ ایک ایک ادا نبی پاک دی کیپچر کر کے امت تک پہنچا دیتی ہے غور کرے آجے میرے پیغمبر دے کوڑ حضرت سعصع بن ناجیہ رضی اللہ عنہ بیٹھے نے کہندے نے سونیو ایک گل تے دسونا کیا دور جاہلیت دے اندر کیتیاں گئیاں نیکیاں بھی کام آن گیاں میرے پیغمبر علیہ السلام فرماندے نے سعصع کس نیکی دی گل پیا کرنے حضرت سعصع فرماندے نے سونیو ایک دن میریاں 2 اونٹنیاں گم ہو گیاں نے تے اونٹنیاں دونے حاملہ تے بڑیاں قیمتی میں اپنی سواری تے سوار ہویا انج کر کے انہاں نو تلاش کرن واسطے نکلیاں شاماں پہ گئیاں نے تے مینوں 2 مکان نظر آئے نے ایک مکان تے میں جا کے صدا لگائیے ایک بزرگ جہا بندہ مینوں نظر آئے میں دے قریب جا کے بہ گیا وا اے نال گفتگو ہونی شروع ہو گئی ہے تے اس دوران اندروں آواز آئی ہے کہ تواڈے گھر دے اندر بچی پیدا ہوئی ہے تواڈے گھر دے اندر بیٹی پیدا ہوئی ہے تے انہیں آواز سنی تے فوراً کہندے ٹویا کڈ کے نوں دب دیو گڑا کڈ کے نوں دب دیو حضرت سعصع بن ناجیہ رضی اللہ عنہ کو فرماندے نے میں چونک گیا فوراً میں کہنے لگا یار انج نہ کر اے بچی مینوں ویچ دے اینوں زندہ درگور نہ کر اینوں دب نہ بچی مینوں دے دے انج کرنا میرے کول 2 اونٹنیاں لے لے اے کہندا انج نہیں دینی ہے جس اونٹ تے سوارے اے اونٹ بھی دینا پینا ہے اللہ اکبر فرماندے نے میں 2 اونٹنیاں بھی دے دتیاں نے جس اونٹ تے سوارا او بھی دے دتا ہے تے بچی نو سینے لا لیا اونٹنیاں بھی دے دتیاں تے اونٹ بھی بچی نو سینے لگا بچی نہ رشتہ کوئی نہیں سی بچی نہ خونی رشتہ کوئی نہیں سی انسانی رشتہ ہے انسانی آج بھی کئی بندیاں دے اندر انسانیت کوئی نہیں خونی رشتیاں دے اندر بھی انسانی رشتے مک گئے نے اللہ اکبر کم از کم پراؤن دے رشتے دا حیا نہیں کردا کم از کم باپ والے رشتے دا حیا نہیں کردا کم از کم ماں والے رشتے دی قدر نہیں کردا اور چاچے تائے والے رشتے دا حیا نہیں کردا ماموں تے خالو والے رشتے دا حیا نہیں کردا تے انسانی رشتے دا حیا کر لیا کر اللہ اکبر انسانیت بھی تے کوئی چیز ہوندی ہے تو جو کرنا حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام حضرت سعصع بن ناجیہ رضی اللہ عنہ کو کہندے نے
نے سونےو میں اپنیاں اونٹنیاں بھی انہوں دے دیتیاں نے تے اونٹ بھی دے دیتا ہے عرب دی سواری سب تو اچھی سواری اونٹ ہویا کردہ سی اس دور دے اندر جویں آج کسی کو پراڈو ہے نا تے اسونو بڑی جناب اچھی نظر الوینیا انہاں لوگاں کوڑے جدے کوڑے اچھا اونٹ ہوندہ سی لوگ کہتے ہیں بڑی اچھی سواری رکھی ہوئی ہے اللہ اکبر اللہ نبی پاک دے صحابی نے اے اونٹنیاں بھی دے دیتیاں نے اونٹ بھی دے دیتا ہے بچی نو سینے لگا کے فرماندے نے سونیوں میں اپنے گھر لے کے آیا اگلی گل سن والی جے اے ٹوٹیاں والیو چرنجا چک دیو فیصلہ آبادیو تسی سنو گے تہاڈا ایمان تازہ ہو جائے گا اج تو بعد دھیاں نو خکارت دی نظر نہ نہیں ویکھو گے بیٹی ایک ہوے دو ہوے تین ہون چار ہون پانچ ہون انشاءاللہ اے گل شرن دے بعد تسی بیٹیاں تو نفرت نہیں کرو گے اس صحابی دی اکھاں وچ آنسو نے کہندے نے سونیو میں خوش نصیب ہاں جنے 360 بچیاں اپنے گھر دے اندر پال کے جوان کیتیاں نے ایک نہیں دو نہیں چار نہیں پانچ نہیں 10 نہیں 20 نہیں 30 نہیں 40 نہیں 50 نہیں 60 نہیں اللہ دی قسم 360 بچیاں فرماندے نے سونیو میرے گھر دے اندر پڑیاں نے تے نال کہندے نے سونیو ہر بچی دے واسطے میں 2 اونٹنیاں تے ایک اونٹ دیندا رہیا نو خرید کر کے لیا کر کے پالیاں نے ایسے غلاب دے اندر میرے پیغمبر علیہ السلام تشریف لے کر کے آئے صحابی کہندے نے سونیو اے جڑا میں بیٹیاں دی پرورش کردا رہیا واں بیٹیاں دی تربیت کردا رہیا بیٹیاں نو پالدا رہیا واں بیٹیاں نو سنبھالدا رہیا واں کیا میری اس نیکی دا مینوں اجر ملے گا میرے پیغمبر فرماندے نے ساتھ ساتھ تو کلمہ پڑھ کے مسلمان ہو گئے اللہ تینوں انہاں نیکیاں دا اجر ضرور عطا کرے گا ایسے خلاب دے اندر میرے پیغمبر تشریف لے کر کے آئے جدوں لوگ دھیاں نو اونٹاں دے بدلے دے اندر ویچ دیندے سن اللہ اللہ اونٹنیاں دے بدلے دے اندر ویچ دیندے سن تے میرے پیغمبر نے آ کے نہ جہالتاں دا خاتمہ کیتا او سونا آیا تے مک گئے ہنیرے نے ہوئے توحید سنت تے سویرے نے او سبحان اللہ تواڈی سبحان اللہ نے مینوں دسنا کہ میں آدھا گھنٹہ تقریر کراں یا 20 منٹ کراں او سونا آیا تے مک گئے ہنیرے نے ہوئے توحید سنت تے سویرے نے وہ سونا آیا تے مک گئے ہنیرے نے ہوئے توحید سنت تے سویرے نے او دی ذات تے پڑھے دروداں دی برسات کریں دیاں نب جاوے او شالا غسن حسین دے نانے دی گل بات کریں دیاں نب جاوے شالا غسن حسین دے نانے دی گل بات کریں دیاں نب جاوے جو بچ گئی زندگی دل آدے او دینات سنیں دیاں نب جاوے شالا غسن حسین دے نانے دی گل بات کریں تین بجاوے اور کیا تک کے کلمہ سونے نو اس سونے تے من موڑے نو ایکو سکھ اے میری چن عربی مکھ تیرا تکیں دین بجاوے شالا غسن حسین دے نانے دی گل بات کریں دیاں نب جاوے ایک باری ذرا محبت نال میرے نال پڑھ کے وکھاؤ نا جو بچ گئی زندگی دل آدے او دی نات سنیں دیاں نب جاوے سنگیا نہ کرو نات پڑھ لگیا بالکل نہ چکیا کرو گاڑا کڈن لگیا فلماں ویکھن لگیا ڈرامے ویکھن لگیا مجرے ویکھن لگیا
لگیا جوگتاں مارن لگیا نعت پڑھ لگے آقا دی سانگے آج مسجد گونج جائے پتہ لگے 54 چاک ٹوٹیاں والے نو پورے پنڈ دے اندر آواز جا رہی ہے جننے مسجد دے اندر بیٹھے نے سارے دے سارے نبی پاک دے نعت خاں بیٹھے نے شالا غسن حسین دے نانے دی گل بات کریں دیاں نب جاوے او جو بچ گئی زندگی دل آدے او دی نعت سنیں دیاں او دی نعت سنیں دیاں نب جاوے تے اگلا جملہ بڑا کمال دا جن انشاءاللہ سنو گے تے یاد رکھو گے دعاواں چ یاد رکھو گے بڑا پیار والا جملہ بڑی محبت والا جملہ میرے ول ویکھے اڈے دھیان کرے اڈے کہ یا پاک صدیق نے ماشاءاللہ اللہ سلامت رکھے اللہ تہاڈی زندگی وچ برکت فرمائے ہیں 1000 روپیہ بھی لے کے انہاں نال پرچی یاد کران واسطے آئے نے اے مینوں یاد سی انشاءاللہ نام ہی پیسے لے آندے میرے بڑے پیارے بھائی حاجی طاہر امام طاہر صاحب ملا پور والے بڑی محبت کر دیں دعا کرو اللہ انہاں دی زندگی وچ برکت فرمائے اللہ انہاں سے ماشاءاللہ ایک باری سجاد چوکے کھجے کو ہاں سبحان اللہ اوہ کہ پاک صدیق نے غار ہوئے ایک میں گھواں دجا یار ہوئے اوہ کہ پاک صدیق نے غار ہوئے ایک میں گھواں دجا یار ہوئے سپ ڈنگ مارے سپ ڈنگ مارے سپ ڈنگ مارے پاویں لکھ واری مکھ یار تکیں دیاں نب جاویں شالا غسن حسین دے نانے دی گل بات کریں دیاں نب جاویں اسی جاگے نہیں جی میں جاگنا چاہیے بیدار ہو جو تاکہ تانوں تقریر سناواں بڑا آقم موضوع دیتا جن انشاءاللہ میں تانوں سمجھا کے جانا چاہنا گل سنا کے جانا چاہنا ایک باری اشار ہو جو گوڑے چھڑ دے محبت بیان نال کھچ کے کو سبحان اللہ اللہ کس نبی دی تربیت تواڈے سامنے رکھنا چاہنا کس نبی دا فرمان تواڈے سامنے رکھنا چاہنا میرا دل کر دے میں ایک اور تانوں نبی پاک دی محبت دا ترانہ سنا جاواں او دل جان جی دے نال لاؤنائے او دا نام محمد سونائے دل جان جی دے نال لاؤنائے او دا نام محمد سونائے جی جان جی دے نال لاؤنائے او دا نام محمد سونائے انج رکھی یا ربی نے نا چڑ کے پیا کمب دا براق بھی تاں سن کے او نور کا بھلا کوئی گھوڑا ہے سونے ور کا بھلا کوئی گھوڑا ہے جدا نام محمد جدا نام محمد بولو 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 جدا نام محمد جدا نام محمد سونائے جی جان جدے نالانائے او دا نام محمد سونائے بڑا پیارا جملہ بڑی محبت والا جملہ اوہ کی پیغیس پکاری دیو شاناتے انہوں سدے یا رب اسماناتے
کی بغیس پکاری دیو شانہ تے انو سدیا رب اسمانہ تے جڑا فلک دا بنے پرانا ہے او دا نام محمد سونا ہے جی جان جدے نہ لانا ہے او دا نام محمد سونا ہے میں پوری گارنٹی نال کہنا جملہ سن کے انشاءاللہ واڑے چہرے کھل جان گے چہرے تے رونق آ جائے گی تھکاوٹ لے جائے گی محبت نال سماعت کرے آجے وہ دن کا شیر دلوں کی رول ویسن نبیوں میں تانو اوتے پھول ویسنے دن کا شیر دلوں کی رول ویسن نبیوں میں تانو اوتے پھول ویسنے جن کام میں ساڑھے اوتے آنا ہے اور جن کام میں ساڑھے اوتھے آنا ہے او دا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے آکے کائنات دے لوگوں ایسے دور دے اندر جس دور دے اندر بیٹیاں جم دیانو گڑے کھود کے زندہ درگور کر دیتا جاندہ سی قرآن کہندے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ بیتے اللہ فرماتے ہیں وَإِذَا بشر غدهم دل انسا ظل وجهه مسودا وهو كظيم انہاں نوں پتہ لگ جاندا بیٹی پیدا ہو گئی ہے بیٹی دا نام سن کے انہاں دے چہرے کاڑے ہو جایا کردے سن سیاہ ہو جایا کردے سن اس دور دے اندر آ کے میرے پیغمبر نے بیٹیاں دے مان ودائے میرے پیغمبر نے آ کے بیٹیاں دا مقام دسیا بیٹیاں دا مرتبہ دسیا معذرت دے نال یار اوے 54 چک دے عباسی آج افسوس ہندے مسلمان دے رویے تے ہے مسلمان دی بیٹی باپ نے بڑے چاوانال مہینے دی 50,000 30,000 20,000 فیس بھیج پر کے پنجاب کالج دے اندر اپنی بیٹی نو بھیجیے تے بیٹی جا کے کالج دے اندر نچ دی پئیے ڈانس کر دی پئیے میرے پیغمبر نے تے آ کے بیٹی دی عزت ودائی سی مقام ودایا سی انہاں بدبختاں نے آ کے بیٹی دی تصویر نو استعمال کر کے اپنا برینڈ ویچی آئے اور میرے پیغمبر نے تے بیٹی دا مقام دا سیاسی میرے پیغمبر نے تے عورت دا اور آج صابن نہیں ویکدا جدے تے عورت دی تصویر نہ لگی ہوئے کریم نہیں ویکدی جدے تے عورت دی تصویر نہ لگی ہوئے میں نو دسو اتنا ٹیشو پیپر بڑھا دیتا گیا عورت نو وہ چیز ویکدی نہیں جدے تے عورت مشہوری نہ دے وے اللہ اور میرے پیغمبر نے تے عورت نو مقام دیتا آج کہندے نے جی اسلام تنگ نظر ہے اسلام جناب عورت تے حقوق نہیں دیندہ عورت نو اسلام نہیں تے حق دیتے اسلام تو پہلا عورت دا نام ہی کوئی نہیں سی عورت دی عزت ہی کوئی نہیں سی آج ذلیل کیتا ہے موجودہ معاشرے نے عورت نو مرد دے برابر کھڑا کر کے کتے جناب بساں دیاں ٹکٹاں کٹن تے کتے جناب ایئر ہوسٹ بڑھا کے کتے بس دے اندر بٹھا کے عورت نو ذلیل کرم دی کوشش کیتی ہے اور جڑا میرا دین ہے جڑا تیرا دین ہے جنوں اسی اسلام کہنے ہیں وہ دے اندر عورت دا تحفظ ہے وہ دے اندر عورت دا تقدس ہے وہ دے اندر عورت دی عزت ہے وہ دے اندر عورت دا حیا ہے وہ دے اندر عورت دا وقار ہے آج مسلمان دی بہن بیٹی بساں دیاں ٹکٹاں کٹ دی نظر آندی ہے آج مسلمان دی بہن بیٹی صابن دی مشہوری کر دی نظر آندی ہے آج مسلمان دی بہن بیٹی ہر ایک برینڈ دے واسطے ٹیشو پیپر دے طور تے استعمال ہوندی نظر آندی ہے وجہ ایک ہی ہے میرے بھائیو وجہ ایک ہی ہے مسلمان نے اپنی بیٹی نو سارا کچھ دیتا ہے نہیں دے سکیا اسلام دی تعلیم نہیں دے سکیا اسلام دی تربیت نہیں دے سکیا آج ایک وقت سی مسلمان دیاں بیٹیاں دے والا نو سورج دیاں کرنا بھی نہیں سی ویندیاں آج گھر دے اندر بیٹھیاں بیٹیاں انہاں دیاں بےہودہ ویڈیو ٹک ٹاک دا حصہ بن گیاں یوٹیوب دا حصہ بن گیا فیس بک دا حصہ بن گیا مسلمان دی بیٹی دی عزت سارا جاگے دا تماشا
دیندہ پہ وجہ ایک ہی ہے میرے بھائی ساڑیاں بہناں ساڑیاں بیٹیاں اے ٹک ٹاک تے نچن والیاں ڈانس کرن والیاں مسلمانہ دیاں بیٹیاں مسلمانہ دیاں بہناں آئیے میرے بھائی اپنی زندگی والتیان کیجئے اپنے معاشرے والغور کیجئے بیٹی دی عزت تے تقدس نو سمجھئے جنہیں اللہ نے نبی پاک نے بیٹی دا مقام دسیے ایویں بیٹی دی تربیت بھی ضروری ہے کچھ حدیثاں بیٹی دے مقام تے کچھ حدیثاں بیٹی دی تربیت تے انشاءاللہ بیان کر کے اجازت چاہواں گا توجہ کرنا حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر صلی والسلام نے اس ظالم معاشرے دے اندر بھائیو توجہ کرے آج اس ظالم معاشرے دے اندر جس معاشرے دے اندر بیٹی نو زندہ درگور کیتا جاندہ سی میرے پیغمبر نے آکے ثابت تو پہلا پیغام دیتا بیٹی دی پیدائش دے اندر دا ذاتی قصور بیٹی دی پیدائش دے اندر بیٹی دا اپنا قصور او دی ماں دا قصور او دے باپ دا قصور نہ ماں دا قصور نہ باپ دا قصور تے نہ بیٹی دا اپنا قصور پھر بیٹی نو سزا کیوں اللہ اکبر سزا کیوں نو دیتی جاندی نا جدا قصور ہوئے کیوں جی سزا تے انہوں دیتی جاندی جدا قصور ہوئے تے جدا قصور ہی نہ ہوئے تے انہوں کارتی نظر نل ویکھیا تے اس ظلم میں تے کیے ظلم میں اللہ اکبر بیٹی دی پیدائش دے اندر نہ باپ دا قصور نہ ماں دا قصور تے نہ بیٹی دا اپنا قصور اللہ اکبر وجہ کیے پھر اے بیٹی پیدا کیوں ہوئی ہے اللہ فرمان دے نے توجہ کرے آج حبیب اکبریہ جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یغب لمن یشاء اناسا ویغب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء حکیما انہو علیم قدیر فرمایا زمین و آسمان دی بادشاہت اللہ دے خط دے اندر یخلق ما یشاء او جویں چاہندا پیدا کر دیندے اے میرے رب دیاں بنائیاں اجنیاں شکلاں بیٹھیاں نے نا اے میرے رب دیاں بنایا بچے بیٹھے نے جوان بیٹھے نے بزرگ بیٹھے نے پردے دے اندر میریاں عزتاں والیاں پردے والیاں ماواں بہناں تشریف فرما نے اے ساریاں نو بنان والا کون ہے اللہ اے کون ہے اللہ فرماندے نے اللہ الذي جعل لكم الارض قرارا والسماء بناء وصوركم فاحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمين والحي لا اله الا وَقَدُوكُمْ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ فرمایا اور رب جنہیں تو آڑے واسطے زمین نو رہن دی جگہ بنایا آسمان نو چھت بنایا تے پھر تو آڑیاں شکلاں بنائیاں شکلاں کون بنان دے کنے بنائیاں شکلاں اللہ نے اللہ فرماندے نے کلیاں شکلاں نہیں بنائیاں فاحسن صورکم سونیاں بنائیاں تے کنج بنائیاں مینوں انسانی تخلیق دی گل یاد ہے تے میرا دل کردا ہے برکت واسطے او قرآن پاک دیاں دو چار ایتاں تانوں سنا جاواں اللہ فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فخلقنا العلقة مزغا فخلقنا المزغة عظاما فقسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين
انسانا اساں تینو کھٹک دی ہوئی مٹی تو پیدا کیتا ہے یہ دے تم مراد حضرت آدم علیہ السلام پھر میاں بیوی دا جوڑا بن گیا دنیا تے آن دا سبب پانی دا ایک قطرہ اللہ فرماندے نے حل اتال الانسانی ہین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفت امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا فرمایا انسانا اساں تینو پیدا کیتا ہے انا خلقنا الانسان من نطفہ پانی دے قطرے تو پیدا کیتا میاں بیوی دا ملاپ ہوئے اے ایک پانی دا قطرہ ماں دے رحم دے اندر چلا گئے اے پانی دا قطرہ سی فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خلقنا النطفة علقة فخلقنا العلقة مزغة فخلقنا المزغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر میرے بندیا اساں تینو پانی دے قطرے تو پیدا کیتا اس پانی دے قطرے دا لوتھڑا بنایا میرے وال ویکھنا اج اپنے آپ تو جٹ گوا کے تیرا پیر زمین تے نہیں لگدا اج اپنے آپ کو بٹ گوا کے تیرا پیر زمین تے نہیں لگدا اج اپنے آپ کو راجپوت صدا کے تیرا پیر زمین تے نہیں لگدا اج اپنے آپ کو ارائی صدا کے تیرا پیر زمین تے نہیں لگدا اج اپنی برادری تے مان کر لے اج اپنی برادری ہڈیاں دے پھر جوڑ جوڑے تے جویں رب نے جوڑے اوویں کوئی جوڑ سکدا اوے کوئی نہیں جو ایک جوڑے لے جائے نا اپنی جگہ تو اللہ دی قسم کائنات دے سردن کٹھے ہو جان اے اوے دا جوڑ نہیں جوڑ سکدے اللہ فرماندے نے پھر جوڑ جوڑے 360 جوڑ ہر جوڑ دی سیٹنگ تے پیکنگ اپنی کمال قدرت دے نال کیتی پھر اللہ تعالی تے گوشت چڑھا دیتا جتھے اکھاں سونیاں لگ دیاں سن اوتے اکھاں لگا دتیاں جتھے کان سونے لگ دے سن اوتے کان لگا دیتے جتھے ہونٹ سونے لگ دے سن ایک ایک چیز رب نے بڑی محبت نال بیان فرمائی الذی خلقک فسواک فعدلک الذی خلقک فسواک فعدلک فرمایا اسی ایک ایک چیز اے ویکھو نا ہاتھ دو نے ہاتھ نے تے کیویں رب نے برابر بنائے نے ہے کوئی فرق نظر آندا ہے اے کان دو نے تے رب نے کیویں برابر بنائے نے اے اکھاں دو نے رب نے کیویں برابر بنائیاں نے ہونٹ دو نے رب نے کیویں برابر پیر دو نے اللہ فرماندے نے الذی خلقک فسواک فعدلک اور رب دیاں نعمتاں ویکھ رب دیاں مہربانیاں ویکھ اے ساری کاریگری دا مڈ کون ہے اللہ جدو انسان نو بنان والا اللہ ان رب چاہے بچہ بنا دے وے رب چاہے بچی بنا دے وے کوئی دخل اندازی کر سکدا ہن بچہ پیدا ہو گئے یا بچی پیدا ہو گئی ہے جڑا بندہ پیدائش تے اعتراض کردا ہے او بچی دی پیدائش تے اعتراض نہیں کردا رب دی تخلیق تے اعتراض کردا ہے رب نو ناراض کر دے اللہ فرماندے نے کائنات دے لوگوں میں پیدا کرن والا یخلق ما یشاء فرمایا میں جویں چاواں بنا دیواں او دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے دن بنایا رات بنائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے سورج چن ستارے اس دے ون سون نظارے اس دے وچ زمین اناج اگاوے
کم انوکھے سارے اس دے رحمت دی برسات بسائی اللہ نے ساری کائنات بڑھائی اللہ نے نہیں سمجھے وکھوں وکھ شکلاں دنیا رنگ رنگ دی ساری کائنات اللہ کوڑوں منگ دی کلا اور آکھا ہے اللہ سارے جگ دا اے سارا ہی کمال میرے کلے رب دا اے اپنی قدرت نالے انہیں نقشے کٹے نے ایک ٹانی اتے پھل مٹھے کھٹے نے حالاں انہاں ساریاں نو پانی ایک لگدا اے سارا ہی کمال میرے اے سارا ہی کمال میرے وہ کو شک جے پھر بول دے کوئی نہیں اے سارا ہی کمال میرے کلے رب دا اللہ فرماندے ہیں یا خلقو ما میں پیدا کروالا تے اگے فرمایا یا قبولی من یشاء اناسا میں چاہواں تے بیٹیاں دے دیواں یا قبولی من یشاء الذکور میں چاہواں بیٹیاں تے بیٹے رلا کر کے دے دیواں او یزوجہم ذکرانا و اناسا اللہ فرماندے ہیں میں رب چاہواں بیٹیاں تے بیٹے رلا کر کے دے دیواں وَيَجْعَلُ مَن يَشَاءُ حَكِيمًا تے میں چاہواں کچھ بھی نہ دیواں انہو علیم قدیر رب جانن والا ہے قدرتاں رکھن والے ہن پتہ چلے آپ بیٹیاں بیٹیاں دیکھتے یار کدے کوڑنے اللہ تے کولے پھر مننا چاہیے اسی مسلمان قرآن نو منن والے نبی پاک دے فرمان نو منن والے رب بیٹی دے وے تے پھر بھی محبت کرنی ہے رب بیٹا دے وے تے پھر بھی محبت کرنی شیخ صاحب اے امی پور بنگلہ تو پرانا اے میں 3-4 کلومیٹر ایک پنڈ ہے تے میں نے اگلے دن ایک دوست دس رہے سن اوتھے ایک گھر دے اندر نا 2 بیٹیاں لگاتار پہلے بھی بیٹی پیدا ہوئی تے دوسری دفعہ بھی بیٹی پیدا ہوئی تے انہاں دے رشتہ دار ٹرالی بھر کے افسوس کرنے واسطے آئے بیٹی دی پیدائش سے کی کرنے واسطے آئے ہائے اللہ میری توبہ جہالت اور کیا ہے ضلالت اور کیا ہے گمراہی اور کیا ہے دین تو دوری اور کیا ہو سکتی ہے مسلمان نے سارا کچھ سکھ لیا دین نہیں سکھیا اللہ اکبر اللہ غور کرنا توجہ کرنا میرے بھائی آج کسی نو کسی دے گھر بیٹی پیدا ہونا مبارک ہو بیٹیوں دی کا دی مبارک تھی دی کا دی مبارک حلال بیٹیاں بیٹے دین والا کون ہے بیٹی بھی مبارک ہے بیٹا بھی مبارک لے آ کر اللہ تیری بیٹی نو مبارک بنا دے گا مبارک لے آ کر اللہ تیرے پتر نو مبارک بنا دے گا مبارک دا مانا اللہ برکتاں عطا کرے اللہ نو برکتاں والا بنائے اللہ اکبر اللہ تے جدوں بیٹیاں برکت والیاں بن دیاں نے نا اللہ دی قسمیں انج پتر ماپیاں دا نام نہیں روشن کر دے جنہیں تیاں ماپیاں دا نام روشن کر دیا ایک غلط فہمی ہے لوگاں دی جو نامے تے پتران چمک دینے نامے رب چاہوے تے بیٹیاں نال چمکا دے وے رب چاہوے تے بیٹیاں نال چمکا دے اللہ اے تصور ختم کرو نا تیاں پتران نال نہیں چمک دے نامے چمکان والا کون ہے اور نا چمکان والا کون ہے اللہ اکبر اللہ تو جو کرنا ویکھیا نا نبی پاک دا بیٹا فوت ہو گیا تے بدبخت اے مکے تے مشرک کہنے لگے چنگا ہویا معاذ اللہ آج دا بیٹا فوت ہے کل اے آپ فوت ہو جائے گا دا نام مٹ جائے گا اللہ فرماندے نے سونے ہم پریشان نہ ہو انا آتینا کل کوثر جتھے جتھے میرا نا ہوئے گا اتھے اتھے تیرا نا ہوئے گا اللہ اکبر ناوے چمکان والا کون ہے ناوے چمکان والا اللہ اے نہ گلا کریا کر اگلے دن میں گجراں والے کے جگہ تے پروگرام تے گیا تے کیا جو نہ بلایا میں نو گھر جی دعا کرانی ہے 3 بیٹیاں نے بیٹا کوئی نہیں تے اماں جی آئے جدا اے بیٹا سی انہاں دی خواہش اللہ پوتا تاگر تے رون لگ گیا میں کہا اماں جی کی ہویا کہنے لگے جی 3 تیاں ہی تیاں نے میرے پت کولے تے میں جی دا چہرہ وینیاں پریشان ہو جانیاں میں کہا اماں جی اسی مسلمان ہاں سانو اے گلاں زیب نہیں دیندیاں سانو اے گلاں زیب رب بیٹیاں دے وے رب بیٹے دے مرضیاں کدیاں نے اللہ دیاں نے اللہ اکبر اللہ حبیب اکبریہ جناب محمد صلی اللہ چلو دعا کرو ماں جی دی گال آگئی ہے دعا کرو اللہ اس ماں نو پوتا بھی عطا فرمائے
اللہ اس بھائی نو بیٹا عطا فرمائے. اللہ اکبر. اللہ غور کرنا, توجہ کرنا, ایک فطرتی بات ہے, بچیاں نال بندے نو محبت ہویا کر دی ہے, پتراں نال اللہ نے فطرتی طور تے محبت رکھی, کیونکہ اللہ نے قرآن پاک دی سورہ آل عمران دے اندر نا دنیا کائنات دا حسن بیان کیتا تے بیان کر دے. اللہ فرماندے نے زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ, پتراں دا نام ہے. پھر اللہ تعالیٰ فرمایا المال والبنون زینت الحیات الدنیا, اے مال تے پتر دنیا دا حسن نے. دعا کرو جنہ کولے بیٹے کوئی نہیں اللہ بیٹے عطا فرمائے. اللہ جنہ نو بیٹیاں دیتیاں انہوں دے مقدر نصیب اچھے بڑھا. تو جو کرنا غور کرنا, اے فطرتی طور تے بچیاں نال بیٹیاں نال محبت ہوندی ہے, لیکن غور کرنا. شیخ صاحب اگلے دن نا میں کوٹ رادا کشن دے علاقے وچ گیا تے اوتھے نا ایک بزرگ 50-60 سال دے درمیان انہوں دی عمر سی تے میں نو کہن لگے قاری صاحب میری بیٹی میں نو کہندی ہے کہ تسی اپنیاں نواسیاں نال بڑا پیار کر دیو. تے بزرگاں جڑی گل کیتی اللہ دی قسم میں نو ہلا آ کے رکھ دیتا انہاں نے, کدی گل ذہن چاہی نہیں ایسی. کہن لگیا مولانا میں اپنی دھی نو کیا میں اپنی نواسیاں نال اس واسطے پیار کرنا کیونکہ میرا محمد اپنے نواسیاں نال پیار کریا کردا سی. اولاداں نال سارے ہی پیار کردے نے, کدی نبی پاک دی سنت سمجھ کے پیار کیتا جائے. اللہ دی قسمیں ویکھو اولاداں اللہ کیویں خوشیاں اولاداں دی طرفوں عطا کردا. توجہ کرنا, تھک دے نہیں گئے ماشاءاللہ, او تھکے تے نہیں بیٹھے, ہاتھ چکو خواہ ماشاءاللہ جڑے تھکے بیٹھے ہو. توجہ کرنا, حبیب اکبری یا جناب محمد. ماشاءاللہ 50 منٹاں دی تمہید ہوگی, ہن تقریر شروع کراں شروع تقریر. بیٹی دا عظمت, بیٹی دی عظمت ایسا موضوع فجر تک نہیں جے مکنا. بے وفائی تے نہیں کرو گے, پکی گل ہے اج میں تے تسی جے انشاءاللہ. چلو اللہ خیر کرے گا. حبیب اکبری یا جناب محمد صلی اللہ علیہ وسلم, نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے اللہ تعالی نے قرآن پاک نازل کر کے دسیا بیٹیاں بیٹیاں دیکھتے آر میرے اللہ دے کول نے. رب بیٹیاں دے وے تے پھر بھی مبارک, اللہ بیٹے دے وے پھر بھی مبارک. اللہ ساڑھے پتران نو بھی مبارک بڑھا دے وے, اللہ ساڑھیاں تیہاں نو بھی مبارک بڑھا دے وے. اللہ میں صدقے جاواں قربان جاواں. کائنات دے لوگو میرے پیغمبری صلاۃ و سلام نے بیٹی دا مقام بیان کیتا. 3 حدیثاں پڑھا. نبی پاک نے صلاۃ و سلام دا پہلا فرمان آپ فرماندے نے, رحمت کائنات نے فرمایا من کانت لہو انسا فلم یعدغا ولم یگنغا ولم یؤسر ولدہ علیہا یعنی الذکور ادخلہ اللہ الجنہ. نبی پاک فرماندے نے جس بندے نو اللہ نے ایک بیٹی دیتی, اے دور جاہلیت دی طرح بیٹی نو زندہ درگور نہیں کردہ, بیٹی نو برا نہیں سمجھدا, بیٹی تو نفرت نہیں کردہ, بیٹے نو بیٹی تے ترجیح نہیں دیندہ. جڑا لاڈ پتر نال کر دے او لاڈ بیٹی نال کر دائے, جڑیاں محبتاں بیٹے نال کر دے او محبتاں بیٹی نال. نبی پاک فرماندے نے بیٹی دا خیال رکھن والا, بیٹی نال پیار کرن والا رب نو ایڈا چنگا لگدا ہے. ادخلہ اللہ الجنہ, اللہ تعالیٰ انہوں جنت دا داخلہ عطا کر دے گا. دوسری حدیث حضرت انس فرماندے نبی پاک نے فرمایا منال جاریتینی حتی تبلغا جاء یوم القیامہ آنا وقوا وزمہ اصابیا. آئے میں صدقے جاواں بیٹیاں والیوں بڑے وڈے سعادت مند, بڑے وڈے خوش نصیب. اللہ نے تے تواڈے گھر دے اندر رحمتاں پے چھڑیاں نے, اللہ نے تے تواڈے گھر دیاں رونقاں پے چھڑیاں نے. اے بیٹیاں منحوس نہیں ہوندیاں, بیٹیاں گھر دیاں رونقاں ہویا کردیاں نے. بیٹیاں منحوس نہیں ہوندیاں, بیٹیاں اللہ دیاں رحمتاں ہویا کردیاں نے. یہ تے گھر دیاں زینتاں ہویا کردیاں نے. اس ابو کولو پوچھ کے ویکھ لے جنہیں اپنی بیٹی دا نکاح کر دیتا ہے تے اکھاں وچ آنسو آ جاندے نے, رو کر کے کہندا در جی میری دھی ٹر گئی ہے اپنے گھر دے اندر تے میرا گھر سنجا کر کے چلی گئی ہے. اس میری بیٹی دے نال میرے گھر دیاں اور میں بڑے بڑے بزرگاں نو جنہاں نو ساری زندگی کدی روندیاں نہیں ویکھیا, جدوں دھیاں کدوں رخصت کردے نے اللہ دی قسمیں آنسواں دیاں لڑیاں لگ جاندیاں نے, آنسواں دیاں لڑیاں. بڑے بڑے پتھر دل وی بیٹی نو گھروں ٹورن لگیا اللہ دی قسمیں رو پیندے نے. کائنات دے لوگوں بیٹیاں بریاں نہیں ہوندیاں, بیٹیاں اللہ دی رحمت ہویا کردیاں نے, بیٹیاں گھر دیاں رونقاں ہویا کردیاں نے.
بیٹیاں کر دیاں بہاراں ہویا کر دیاں نے میرے پیغمبر فرماندے نے جس بندے نو اللہ تعالی نے دو بیٹیاں عطا کیتیاں جویں جویں بیٹیاں دی عمر بڑھدی جاندی ہے ماپیاں دیاں ذمہ داریاں ودیاں جاندیاں نے اے بیٹی نے بولنا سکھیا تے جنوں جناب کلمہ سکھا دیتے انہیں پڑھنا سکھیا تے قرآن پاک پڑھا دیتا ہے ترجمہ پڑھا دیتا ہے سورہ نور دا ترجمہ پڑھا دیتے سورہ مریم دا ترجمہ پڑھا دیتے نماز دا طریقہ سکھا دی ایک ایک ادا ماں سکھا دیتی ہے اپنا آپ سنبھال کے رکھنے اپنا آپ بچا کے رکھنے بیٹا غیر نظرہ تو بچ کے رہنے اپنے جسم دی ایک ایک گل دی ماں تربیت کر دیئے حتیٰ چل دیاں بیٹی جوانی دندر قدم رکھ لیں دیئے تینوں کہن دیئے تیئے چادر لئی دیئے جسم چھپا کے رکھی دے پردہ کر کے رکھی دائے اللہ اور ذرا بالغ ہو گئی ہے اے رشتے دے جن تلاش سے اندر نکل پینے چنگا رشتہ ویک نیک رشتہ ویک نبی پاک علیہ السلام فرماندے نے دو بیٹیاں والے ماپے اپنیاں دو تیاں دی اچھی تربیت کر کے پرورش کر کے نکاح کر دیندے نے رب نو ایڈے چنگے لگ دینے قیامت دا دن ہوئے گا اللہ انہاں نو جنت بھی دے گا تے جنت دندر محمد پاک دا گوانڈی بھی بڑھائے گا صلی اللہ علیہ وسلم ایویں کہندے اسلام نے عورت نو مقام کوئی نہیں دیتا اسلام نے بیٹی نو مقام کوئی نہیں دیتا ایویں کو بیٹیاں دی تربیت کروالا جنت وچ بھی جائے گا تے میرے پیغمبر دا گوانڈ بھی پوائے گا گل آئیے تے میرا دل کردا میں محبت اظہار کراں او سونا جگ تے شاہ امم آیا سونا جگ تے شاہ امم آیا ونڈڑ دکھیاں دے غم آیا سونا جاگی تے شاک امم آیا ونڈڑے دکھیاں دے غم آیا زندہ قبراں وچ پیندیاں سڑی زندہ قبراں وچ پیندیاں سڑے آقا آئے تے بیٹیاں کہندیاں سڑی آقا آئے تے بیٹیاں کہندیاں سڑے کی کہندیاں سڑے تیرا آمنا ساڑے کم آیا تیرا آمنا ساڑے کم آیا ونڈڑے دکھیاں دے غم آیا ترا مل کے پڑھو نا نعت نبی پاک دی سونا جاگی تے شاگ امم آیا ونڈڑے دکھیاں دے ونڈڑے دکھیاں دے غم آیا ونڈڑے دکھیاں دے غم آیا بڑا کمال دا جملہ محبت نال سماعت فرمانا سونا جاگی تے او سردار آیا ہے جدی کل کائنات تیری آیا ہے کو سبحان اللہ تھک گئے ہو تھک گئے ہو کہندے جی سبحان اللہ رکھو سبحان اللہ سونا جاگی تے او سردار آئے جدی کل کائنات تیری آیا ہے جدی کل کائنات تیرے آیا ہے امت دا بنے حاکم میں آیا امت دا بنے حاکم میں آیا ونڈڑے دکھیاں دے غم آیا سونا جاگی تے شاگ امم آیا ونڈڑے دکھیاں دے غم آیا اور انشاءاللہ اور توڑی سبحان اللہ پہ نکلنی جے جنہ مرضی کنٹرول کر لیا جے محبت والا جملہ کوئی عبداللہ دا چین چومے کوئی عبداللہ دا چین چومے کوئی زلف چومے کوئی نین چومے کوئی عبداللہ دا چین چومے کوئی زلف چومے کوئی نین چومے کوئی زلف چومے کوئی نین چومے چومن جبریل قدم آیا
چمن جبریل قدم آیا ونڈن دکھیاں دے غم آیا سونا جاگی تے شاگ امم آیا ونڈن دکھیاں دے غم آیا صلی اللہ علیہ وسلم تیسری حدیث سننا صحیح بخاری میرے توڑے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم گلاں بڑیاں کنوالیاں 2-3 باتاں 10-15 منٹ اندر کر کے میں اپنی بات سمیٹنا چاہنا ہوں غور کرے آڈے توجہ کرے آڈے نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ ماں جی عائشہ صدیقہ تجیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ نگا بولو رضی اللہ تعالیٰ اچھی اچھی بولو ماں عائشہ دا نام ہے رضی اللہ تعالیٰ سارے بولو رضی اللہ تعالیٰ ابو بکر صدیق دی دھیے زوجائے پاک نبی ابو بکر بیٹیاں دی گل ہو رہی ہے تے صدیق دی بیٹی دی گل نہ کریے کیویں ہو سکتا ہے اللہ ابو بکر صدیق دی دھیے زوجائے پاک نبی ابو بکر صدیق دی دھیے زوجائے پاک نبی او جتی عظمت سورہ نور جتی عظمت سورہ نور دل آکھن تے مجبور جتی عظمت سورہ نور دل آکھن تے مجبور ماواں دا گستاخ او نسلی سور او دے نسب چ شک ضرور او دی ماں 420 سچی گل میں دس دیتی ابو بکر صدیق دی دھیے زوجائے پاک نبی اما عائشہ تو صدیقہ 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 سونے دی پاک رفیقہ رب واہ شان دیتی ابو بکر صدیق دیتی اللہ اللہ میں صدقے جاؤں ماں عائشہ فرماؤں دیاں میرا دروازہ کھٹ کے آواز آئی میں بیکھے آؤ ایک عورت نے 2 بچیاں اٹھائیاں نے میں نو کہہ دیا عائشہ ماں نے آپ نہیں کھایا اپنیاں بچیاں نو کھلا دیتا ہے ہائے ایمان دی ممتا ہے ایمان دا پیار ہے تے ماں عائشہ پریشان ہو گیا بے قرار ہو گیا منظر وے کے نا کہ ماں نے آپ نہیں کھایا اپنیاں بچیاں نو کھلا دیتے اے بی بی چلی گئی میرے پیغمبر علیہ السلام تشریف لے کے آئے آپ علیہ السلام فرما دے رہے عائشہ کی گل ہے پریشان لگ دی پئیے سارا واقعہ سنایا سنے عورت آئیے میں کھجور دیتی ہے انہیں آپ نہیں کھائی اپنے بچیاں نو کھلا دیتی ہے میرے پیغمبر نے لب کھولے رحمت کائنات نے موتی رو لے میری او پہنا اگر کسی وقت اوکھا ویلا دے اے کئی بدبخت خامد نا گھر دے اندر تیاں ہون تے اپنی بیوی نو سیدھے منہ نال نہیں بلاندے بیٹیاں نو گالاں کڈ دے نے اللہ دی قسمیں میں مسجد دے اندر باوضو بیٹھا وا مینوں ایک دن ایک بہن دا فون آیا کہن لگے قاری صاحب ساڈے ابو جی جدوں گھر آندے نے آندیاں ہی سانو گالاں کڈ دے نے ساڈی امی نو گالاں کڈ دے نے سانو اے دسو بیٹی نے جڑی گل کیتی کلیجہ چیر دیتا کہنے لگی قاری صاحب تے دسو ساڑی پیدائش کے اندر ساڑا قصور کیے ساڑے پیدا ہون دے اندر ساڑی غلطی کیے اللہ ساڑا باپ گھر آندا ہے تے ہوئی کہندا جدوں دیاں پیدا ہویاں جے تے تسی نحوست ہی نہیں مکدی گھر دے اندر بے برکتی نہیں مکدی اوے انج دیاں گلاں نہ کریا کر نہ گلاں کریا کر اللہ اکبر اللہ اے ویکھو نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ نے منظر ویکھئے اگے نبی پاک دے سامنے بیان کر دیتا ہے ماں آپ بھوکھی اپنیاں بچیاں نو کھلا دیتا تے حضرت عائشہ نے واقعہ سنایا میرے پیغمبر بولے رحمت کائنات نے موتی رولے آپ فرماندے نے منی بطولیا من غازی البناتی بشین فآخسن الیہن کننا لغو صدرم من النار
واہ سونیا میں تیری تعلیم تو صدقے جاواں واہ سونیا میں تیری نبی پاک کولوں تے اللہ دی قسمیں روندی سکی لکڑی برداشت نہیں ہوندی میرے پیغمبر کولوں تے کائنات دے لوگوں اے کھجور دے تنے جندر رون دیاں آوازاں تے او برداشت نہیں ہوندیاں میرے پیغمبر دے سامنے اونٹ روے تے نبی پاک کولوں برداشت نہیں ہوندا تے چے جائے بیٹیاں دی ماں روے چے چاہے بیٹیاں رون میرے پیغمبر تے امت دے درد ونڈن واسطے آئے نے میرے پیغمبر تے امت دا غم ونڈن واسطے آئے نے رحمت کائنات علیہ السلام بولے نبی پاک نے موتی رولے آپ فرما دے نے ایسا جڑا بندہ بیٹیاں دی وجہ کر کے اسمایا گیا بیٹیاں دی وجہ کر کے امتحان دے اندر پہ گیا اوے ٹوٹیاں والے تو سوال کریں گا قاری صاحب بندہ بیٹیاں دی وجہ کر کے کیویں اسمایا جاندے پہلی ازمائشاں دی میں گل نہیں کردا اے 2022 دی گل کردا پیاں 2022 دی دسمبر دی گل کردا پیاں اس دور دی گل کردا پیاں اج بیٹیاں جوان ہو گئیاں نے لوگ رشتہ ویکھن واسطے آندے نے اللہ کے 8-10 جی آ گئے نے جی کھانا اچھا ہونا چاہیے بیٹھنا اچھا ہونا چاہیے پینا اچھا ہونا چاہیے 15-20 ہزار روپیہ کھانے تے خرچہ کروایا اللہ تے پہلی گل انہوں پہلی نظر تے بچی پسندی نہیں آندی جے آ جائے تے نال لسٹاں بڑھا لیندے نے سانو اگر اسی رشتہ اس بنیاد تے کرنے اس شرط تے کرنے سانو جگہ دے اندر ٹرک بھی چاہیے سانو جگہ دے اندر موٹر سائیکل بھی چاہیے سانو جگہ دے اندر صوفہ بھی چاہیے سانو جگہ دے اندر بیڈ بھی چاہیے نے سانو جگہ دے اندر سلائی مشین بھی چاہیے سانو جگہ دے اندر واشنگ مشین بھی چاہیے سانو جگہ دے اندر فریج بھی چاہیے اور اللہ دی قسمیں 54 چک فیصلہ بات دے عباسیہ میری بات نال تو مکمل اتفاق کریں گا میں ایسے تیرے معاشرے دے اندر ایسے بزرگ ویکھے نے جنہ ساری زندگی کدی فریج دا ٹھنڈا پانی نہیں پیتا لیکن تیاں دی خوشی واسطے فریجاں خرید کے رکھیاں نے ان دے بزرگ ویکھے نے جنہ ساری زندگی ٹوٹیاں منجیاں تے گزارا کر دیتا ہے لیکن بیٹیاں دی خوشی واسطے بیٹیاں دے سکھ واسطے انہاں مہنگے بیڈ بنوائے نے میں انج دے بھی بزرگ ویکھے نے جنہاں دے کرام دے اندر پلاسٹک دیاں ٹوٹیاں کرسیاں بھی کوئی نہیں لیکن تیاں واسطے سونے سونے صوفے خریدے نے اللہ کو اور پھر بھی تقاضے کرنے جہیز دے پھر بھی تقاضے کرنے صوفیاں تے بیڈاں تے موٹر سائیکلاں دے میں کہنا اگر بابے دے اختیار دے اندر ہوئے تے اپنا کلیجہ کڈ کے اپنے دھی دے نال ٹور دے وے اللہ نہ سوال کرے کر جدوں غریب باپ کو جہیب دا تقاضا ہوندا ہے باپ دا مرن ہو جاندا ہے پھر باپ رو کر کے کہندا اللہ سونیا انہاں تیاں نوں میں وڈ دیندا چھوٹیاں ہوندے ہی نہراں دے اندر سٹ دیندا دریاواں دے اندر بہا دیندا یاد رکھیا جے قیامت دا دن برپا ہونے پائی دا حساب ہونا ڈر جائی ٹوٹیاں والیا کتے نہ ہوئے اے جڑیاں جوان بیٹیاں اپنے ماپیاں دے دروازیاں تے بیٹھیاں اپنی زندگی گزار دیاں پیاں نے قیامت والے دن انہاں دا خط ہوئے تے ساڈا گریبان ہوئے اسی اللہ دے سامنے کی جواب دے وانگے آج اپنی 3 لاکھ دا جہیز دین تو پہلا سوچیا کر تیرے گوان دے اندر تیری بتیجی اس واسطے تیرا پرہا نہیں بیا سکیا کہ وہ جہیز نہیں دے سکیا میرے بھائی اے ازمیشاں بن جاندیاں نے بیٹیاں بعد دفعہ منی بطولیا مینا غازی گل بناد تے صدقے جاواں اس باپ تو جڑا لوکاں دیاں گلاں بھی سنی جاندے تے تیاں دے سر تے پیار دا ہاتھ بھی رکھی جاندا ہے پریشان ہوندا تے آ کے اپنے دکھڑے اپنے تیاں نال شیئر کر لیندے دکھی ہوندا تے اپنیاں بیٹیاں نال اپنے دل دا کے حال بیان کر دیندا ہے اللہ اکبر اللہ نبی پاک فرماندے نے لوکاں دیاں گلاں سن کے ازمائش دے باوجود فاخسنا الیہن فاخسنا الیہن کنا لہو سترا من النار
یار اے باپ جنہیں تنگیاں دے اندر بھی تیاں نو پالیا تے سنبھالیا قیامت دا دن ہوئے گا ایگو بیٹیاں ماں باپ دے گے ماں باپ دے واسطے جہنم دے گے دیوار بن جان گیاں جہنم دے گے پردہ بن جان گیاں اپنے ماپیاں دے حق دے اندر سفارشی بن جان گیاں گل مکدی مقامہ بڑیاں کرن والیاں گلاں سر رہ گیاں پھر کسے موقع تے کرانگے اوے اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے بیگنا تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں میاں صاحب لکھن والے نے کمال کر دیتا ماں نال وفا کر دیاں نے بابا لی دعاواں کر دیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں دیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے میرے ول ویکھیا جے جوانو توجہ کریا جے بزرگو دھیان کریا جے ناشکی و کرنی تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا ماں باپ نے نکاح کر دیتا ہے پراواں نے شادی کر دیتی ہے سسرال جا کے دکھی بڑیاں نے پر اپنے دکھ آ کے اپنے ماپیاں نو نہیں سنا دیاں اپنے دکھ آ کے اپنے پراواں نو نہیں سنا دیاں کس واسطے کادے واسطے میں اپنا دکھڑا اپنے ابو نو سناواں گی میرا بابا تے پہلے بلڈ پریشر دا مریض ہے میں اپنا دکھ اپنی اماں نو سناواں گی میری اماں تے پہلے دل دی مریض ہے میں اپنا دکھڑا اپنے پراواں نو سناواں گی میرے پرا بڑے گسے والے نے ہو سکتے گسے دن آ کے کتے لڑائی نہ کرن اپنے دکھ اپنے دل دے اندر ہی رکھ کے قبراں دے اندر ٹر جاندیاں نے ماپیاں نو پریشان نہیں کر دیاں شکوے نہیں کر دیاں اور نہ شکوہ کرنی تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے تے اے لے کے آندیاں رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی اے لے کے آندیاں رحمتاں وی بابا دے رزق چ برکتاں وی بڑیاں خوش قسمت ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے تے جد اپنے گھر ٹر جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی رونق ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے تے جڑی میں بخاری پاک دی حدیث سنائیے او دا ترجمہ کر لگا ماں باپ نوان چھڑان گیا دوزخ تو آن بچان گیا دوزخ تو رکاوٹ ہوندیاں نے دھیاں تے پرونیاں ہوندیاں نے اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ فرماندے نے اسی اپنا رسول انہاں لوگاں دے اندر بھیجیا جڑے ان پڑھ سن جان دے نہیں سن پہچان دے نہیں سن رب دی پہچان بھی بھول گئے سن رسولاں دی پہچان بھی بھول گئے سن تے انساناں دی پہچان بھی میرے پیغمبر نے آ کے پہچان کروائی اگر آج بھی اسی پہچان نہیں سکے دین نہیں پڑھ سکے اسلام نہیں سکھ سکے
پھر اللہ دی قسم زندگی ضائع کر دیتی ہے ساڑی محبت دے دعوے کھوکھلے نے اللہ جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے اور خصوصی دعا کرو بھائی مجاہد گل صاحب حافظہ اللہ انہاں دا بیٹا انہاں دا روڈ ایکسیڈنٹ ہویا ہے اللہ انہوں صحت عطا فرمائے جماعت دے ساتھی نے عمران انہاں دی شیرہ فوت ہو گئی انہاں واسطے دعا کرنی ٹھیک ہو اور گیا بھی اپنے ساتھی جنہیں والدین میرے انہاں واسطے دعا کرنی اللہ تعالیٰ جتنے بھی فوت ہو گئے سب دی مغفرت فرمائے میرے والدین سمیت جنہاں دے والدین اللہ اس دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرمائے اللہ انہاں دی قبراں نوں جنت دے باغ بنائے جنہاں دے زندہ نے اللہ صحت ایمان والی لمبیاں زندگیاں عطا فرمائے اے بھائی مجاہد صاحب انہاں دے صاحبزادے جو کہ روڈ ایکسیڈنٹ دے اندر زخمی نے انہاں واسطے خصوصی دعا کرنی اللہ اس بھائی نو مکمل شفا عطا فرمائے صحت عطا فرمائے اسی طرح بھائی اسلم گل صاحب اور مسجدی انتظامیہ نمازی جماعتی احباب اللہ تعالیٰ سب تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے بھائی تارمان صاحب دا ایک حکم ہے حضرت حسین رضی اللہ تعالیٰ دی عظمت تے کچھ اشعار نے سنا دیں بھائی تھکے دے نہیں بیٹھے محبت نال کو ہاں سبحان اللہ ایڈی کو سبحان اللہ والے شیر نہیں ذرا کھچ کے کو سبحان اللہ آج دا پروگرام مدثر اسلامک سینٹر یوٹیوب چینل تے تو انہوں مل جائے گا اسی طرح مدنی اسلامک سینٹر یوٹیوب چینل تے علماء کرام دیاں دیگر تقاریر بھی تو انہوں مل جان گیا اللہ تعالیٰ انہوں دی محنت بھی قبول فرمائے بڑا پیارا کلام شان حضرت حسین رضی اللہ عنہ کو تے محبت نال سماعت فرمانا ایک حدیث ہے نبی پاک دی اس حدیث دا ترجمہ ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا سارے کو تین چار بندے نا وچ ستے پے نے انہوں نے ذرا ہاتھ لا کے کو تقریر موگی ہے ذرا جاگ کے کہہ دیو سبحان اللہ ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا نانے نال پیار بڑا گہرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا اماں ڈیڈی فاطمہ تے بابا سونے علیے اماں ڈیڈی فاطمہ تے بابا سونے علیے ہاشمی خاندان شانی اچھی ملیے اچھائے گھرانا اچھا ڈیرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا نانے نال پیار بڑا گہرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا بڑا کمال جملہ محبت نال سماعت فرمانا آقا دیاں کندیاں تے جدوں بندے ہونگے آقا دیاں کندیاں تے جدوں بندے ہونگے ویکھ ویکھ یاری اصحاب کہندے ہونگے زلفاں حضور دیاں سیرائے حسین دا زلفاں حضور دیاں سیرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا ہونٹ میرے آقا دیتے چہرائے حسین دا دو شیر نبی پاک دے صحابہ دی عظمت بابا جی لیاقت صاحب فرما رہے ہیں سنائیے تو پھر دعا کریے گل مکائیے کوئی بھنگی کیا جانے معیار سے غابہ کا قرآن سے ثابت گئے کردار سے غابہ کا اوچی کو سبحان اللہ تکبیر اشرق اور صحابہ دی عظمت دی گالے ذرا کھچ کے کو سبحان اللہ اور میں تے جگہ جگہ تے کہندہ پھرنا او بکواس کر لگیا نہیں چاکے دا اسے آبادی عظمت سن کے سبحان اللہ کہنے لگیا چاکے دے سینے دا زور لا کے دو میں آچو کے کو سبحان اللہ کوئی بھنگی کیا جانے معیار سے غابہ کا
قرآن سے ثابت گئے کردار صحابہ کا، قرآن سے ثابت گئے کردار صحابہ کا۔ وہ نہیں 5 یا 12 14 ہے صحابہ جنتی سارے، سب آل صحاب محمد رب تعالیٰ کو پیارے۔ کر ادب اور دل میں رکھی تو پیار صحابہ کا، قرآن سے ثابت گئے کردار صحابہ کا۔ تو نعرہ یہ لگا صحابہ واہ واہ، تو نعرہ یہ لگا صحابہ، صحابہ ہاتھ چوکے صحابہ، تو نعرہ یہ لگا صحابہ واہ واہ، تو نعرہ یہ لگا صحابہ واہ واہ۔ اصحاب کے دوڑتے گھوڑے والا آتی آتی زبغا، کھائی گئے خود رب نے قسمیں پھل موری آتی قدغا۔ گر مومن ہے تو کر پرچار صحابہ کا، قرآن سے ثابت گئے کردار صحابہ کا۔ اللہ تعالیٰ صحابہ اہل بیت دی سچی محبت نصیب فرمائے۔ لیل پور سی ڈی سینٹر یہ تمہیں توانو علماء کرام دے پروگرام یوٹیوب چینل تو مل جان گے۔ اللہ اج دی حاضری قبول و منظور فرمائے۔ پائی خلیل صاحب آئے سن، اللہ انہاں نو صحت عطا فرمائے۔ شعیب آئے، شعیب گل ساڈا پائی، انہاں دے والد گرامی واسطے دعا کرو اللہ نو مکمل شفا عطا فرمائے، انہاں دا سایہ تا دیر انہاں تے سلامت رکھے۔ دیگر جتنے بیمار نے، بزرگ، نوجوان، بچے، احباب تشریف لے کے آئے، پردے دے اندر تشریف فرما، عزتاں والیاں، ماما بہناں، اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ الحمدللہ رب العالمین، الحمدللہ حمداً کثیراً طیباً مبارکاً فیہ۔ اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم، الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم، وانت الوجوہ للحی القیوم، یا حی یا قیوم برحمتک نستغیث۔ یا اللہ پاک ساڑھے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ پاک ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما، میرے اللہ ساڑھے بیماروں نو شفا عطا فرما۔ یا اللہ اس پورے مجمع دے اندر کو بچہ، کو جوان، کو بزرگ، کو ماں بہن کسی بھی بیماری دے اندر مبتلا نے، شاہ اپنی رحمت نے شفائے کامل عاجل عطا فرما۔ یا اللہ پاک ساڑھا کامل یقین ہے دنیا تے دوا خانے بڑے نے، شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے۔ یا اللہ جنہیں تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت نے شفائے کامل عاجل عطا فرما۔ میرے اللہ انہاں گوڑیاں جیکشناں پڑیاں دماں دے اندر تو ہی شفاواں پان والا ہے، بیماروں نو شفا عطا فرما۔ یا اللہ فوت شدگان دی مغفرت فرما۔ یا اللہ اس مسجد دے جتنے نمازی فوت ہو گئے سب دی مغفرت فرما۔ بھائی مجاہد گل صاحب، بھائی اسلم گل صاحب، انہاں دی والدہ محترمہ، یا اللہ انہاں دی مغفرت فرما، انہاں نو جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما، کروڑ کروڑ جنت الفردوس دے اندر اعلیٰ مقام عطا فرما۔ یا اللہ میرے والدین سمیت جنہاں دے والدین فوت ہو گئے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا۔ یا اللہ جتنے تیرے بندے بندیاں تیرے سامنے ہاتھ پھیلا کے بیٹھے نے، انہاں دنوں کسے دا کوئی بھی پیارا فوت ہو گیا، سب دی بخشش فرما، سب دیاں قبراں نو جنت دے باغ بنا۔ اے میرے اللہ ساڑیاں اولاداں نو نیک بنا، یا اللہ ساڑیاں اولاداں نو 5 وقت دے نمازی بنا، عقیدہ توحید نصیب فرما، ختم نبوت دے چوکیدار بنا، ناموس صحابہ دے پہرے دار بنا۔ یا اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نے بیٹیاں دے مقدر تے نصیب اچھے بنا۔ یا اللہ جنہاں کو بیٹے کوئی نہیں اپنی رحمت دل نیک سالے نورینہ اولاد عطا فرما۔ یا اللہ ساڑا یقین ہے تو سکیاں ٹہنیاں نو بھی ہریاں کر چھڑنے۔ اللہ اس پورے مجمع دے اندر میرا کو ویر میری کو بہن بے اولاد نے، یا اللہ نیک سالے نورینہ اولاد عطا فرما۔ یا اللہ بے اولادہ نیک سالے نورینہ اولاد عطا فرما۔ اے شاہا اج دا پروگرام جنہ بھائیاں ترتیب دیتا، مسجد امام صاحب، خطیب صاحب اور دیگر احباب جماعت، اللہ سب تے اپنی رحمتاں برکتاں نزول فرما۔ جوان یا اللہ احتشام چوٹ لگی ہے، یا اللہ اس ساڑے بھائی نو صحت عطا فرما۔ یا اللہ جلد از جلد انہوں صحت کامل عاجل عطا فرما۔ میاں عبدالرزاق عابد صاحب تشریف لے کے آئے، سرپرستی فرمائی، یا اللہ انہاں دا وقت نکالنا
اور تشریف رکھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما. دیگر علماء بیٹھے نے یا اللہ ملا پور تو بھائی عطا الرحمان طاہر صاحب تشریف لے کے آئے. اللہ انہاں دی والدہ محترمہ نو صحت کامل عاجل عطا فرما. اللہ دیگر احباب بیٹھے نے اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما. اللہ تیرے اس پورے یا اللہ بندیاں دے اندر کوئی بھی تیرا بندہ کسے بھی معاملے دے اندر پریشان ہے یا اللہ پریشانیاں آسانیاں دے اندر تبدیل فرما, دکھ سکھاں دے اندر تبدیل فرما. شاہا قبولیت دیاں کڑیاں نے, سردی دی شدت ہے اللہ, اس دے باوجود تیرے بندے تیرے گھر دے اندر بیٹھے نے یا اللہ سی دعا کرنے ہاں سانو جلدی جلدی اپنے گھر بیت اللہ دی حاضری نصیب فرما. یا اللہ مدینہ پاک مسجد نبی ریاض الجنہ دے نوافل نصیب فرما. یا اللہ جویں اج اس تیرے گھر دے اندر 54 چک ٹوٹیاں دے اندر کٹھیاں, کل قیامت والے نبی پاک دے حوض کوثر تے کٹھیاں فرما. آپ دی قیادت دے اندر یا اللہ کٹھیاں جنت دا داخلہ نصیب فرما. یا اللہ خاتمہ بالخیر فرما, زندگی شان والی موت ایمان والی نصیب فرما. یا اللہ جنہ تیرے بندے آج دے اس پروگرام تے پیسہ خرچ کیتا چوڑیاں پر کے رزق حلال نصیب فرما. یا اللہ ہر قسم دے حرام تو بچن دی توفیق عطا فرما. اللہم صلی علی محمد وعلی آل محمد وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. سبحانک اللہم و بحمدک